أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا أشهد أن محمدًا رسول الله أشهد أن محمدًا رسول حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا
وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. الہی تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں اگر ہو سکے تو خدمت اسلام کر جاؤں. سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا بے شمار لا تعداد انگن درود و سلام امام الحرمین سید الثقلین امام الانبیاء محبوب کبریا آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی. محترم دوستو، بزرگوں، عزیز بھائیوں، ذوالحج دے ایام دا اختتام قریب ہے اور اسے ذوالحج دی 18 تاریخ نو امیر المؤمنین خلیفۃ المسلمین خلیفہ سوم داماد مصطفیٰ
حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ انہاں دی شہادت دا واقعہ رونما ہویا قبل اس دے میں انہاں دی شہادت دا تذکرہ کراں میرا دل کردہ کہ توانو سیرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دا تعارف بھی کروایا جائے۔ جناب حضرت عثمان رضی اللہ تعالی عنہ انہاں دی سیرت بیان کراں، انہاں دی سخاوت دا تذکرہ کراں، انہاں دے شرم و حیات میں اپنی گفتگو نو تواڈے سامنے رکھا، یا انہاں دی وفا دا تذکرہ کیتا جائے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے او جلیل القدر صحابی نے کہ جنہوں بڑے بڑے اعزازات دے نال رب العالمین دی ذات نے اور انہاں دے شان نو بلند فرمایا ہے، انہاں دی امتیازی اور افرادی تقویت دا اے عالم ہے کہ آدم علیہ السلام تو لے کے آمنہ دلال تک، میرے مصطفیٰ تو لے کے آج تلک اور اگے بڑھا آج تو لے کے قیامت دیا دیواراں تک کسے آدمی نو اے شرف نہیں ملیا کہ جیدی زوجیت دے اندر کسے پیغمبر دیاں دو بیٹیاں یکے بعد دیگرے کسے آدمی دے عقد دے اندر نہیں آئیا۔ اے سب تو بڑا اعزاز اور شرف اللہ نے عطا فرمایا تو جناب عثمان رضی اللہ تعالی عنہ عطا فرمایا۔ آپ علیہ السلام نو اللہ نے 4 بیٹیاں عطا فرمائیاں، سیدہ رقیہ، سیدہ ام کلثوم، سیدہ زینب اور سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہما۔ 2 بیٹیاں نبی دیاں جناب رقیہ اور ام کلثوم، یکے بعد دیگرے جناب عثمان غنی دے عقد دے اندر آئیاں۔ غور کریا دے پیارے عثمان نو اعزاز اللہ نے کس قدر عطا فرمایا ہے۔ بدر دا موقع ہے، میرے پیغمبر نے صحابہ نو جمع کیتا ہے تے اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول آپ دا پیارا داماد سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ آئے۔ اللہ دے نبی جی میرا بھی دل کردہ میں بدر دے مار کے اندر، بدر دی جنگ دے اندر سونے میں بھی حصہ لوا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا عثمان میں تیری محبت تیرے جذبے تو قربان جاواں، منو پتہ لگا میری بیٹی سیدہ رقیہ
رضی اللہ تعالی عنہ بیمار نے، اے میرے عثمان تو ساڈے نال بدر دے مار کے دے اندر نہیں جانا، انج کر اپنی بیوی رقیہ میری بیٹی رقیہ رضی اللہ تعالی عنہ انہاں دی خبر گیری کرنی ہے، انہاں دی تیمارداری کرنی ہے، جیڑا اجر جیڑا ثواب جو نیکی اللہ ذوالجلال دی ذات ہے اے بدر والے انو عطا کرنگے۔ عثمان تینوں کلے نو کر بیٹھے اللہ اجر عظیم عطا فرما دیں گے۔ اس تو بڑا اعزاز کی ہو سکتا ہے کہ عثمان تو جنگ واسطے نہ جا، میری بیٹی دی تیمارداری کر۔ آقا ٹرے دن با دن بیماری دی نکاہت بڑھتی جا رہی ہے تے میرے آقا علیہ السلام دی بیٹی جناب عثمان نو آرڈر کر دیا نے، اے عثمان میرے ابو جی تے میرے ابو جی دے ساتھے آندی کوئی خبر تے منو دسو نا، تے میرے پاک پیغمبر علیہ السلام دا عثمان آندہ اے رقیہ اے اللہ دے فیصلے نے رب خیری خیری انہوں اپنی منزل مقصود تے پہنچائے۔ کیوں؟ ایک پاسے 1000 دا لشکر، ایک پاسے 313 نے وقت گزر دے گئے، ایام گزر دے گئے، بیماری دی نکاہت بڑھتی جا رہی ہے تے ماں جی رقیہ فرما دیا نے عثمان میرے ابو جی تے ابو جی دے ساتھیاں دی کوئی خبر لے کے آؤ۔ عثمان مدینے دیاں گلیاں تو باہر نکل دینے، کوئی خبراں نہیں جے مل دیا تے بیٹی رات تک دی دنیا تو رخصت ہو جاندی ہے۔ ادھر اعلان عام ہو جاندا ہے کہ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام تے نبی دے پروانے اے خوشی مدینہ پاک دے اندر آ رہے ہیں۔ مدینے دے ماڑے تے کمزور لوگ جڑے رہ گئے سن اور جلدی نبی پاک تے نبی دے صحابہ دے استقبال واسطے نکل دینے تے میرے آقا تشریف لے آئے۔ آقا کدی سجے ویندے نے، کدی کھبے ویندے نے، کدی اگے ویندے نے تے کدی پیچھے ویندے نے۔ ایک صحابی اگے بڑھ کے گل کردا ہے، سونے کی ویندے ہو؟ آقا فرماندے نے منو مدینے دے سارے لوگ نظر آئے، اس مجمع دے اندر نہ میرا عثمان نظر آندا ہے تے نہ میری بیٹی رقیہ نظر آندی ہے۔ تے میرے آقا علیہ السلام نے اینی گل کی تھی تے کہن لگے سونیا کی پوچھ دے ہو؟ تو آڈی بیٹی رقیہ تو آڈی رات تک دی اپنے رب نہ چاہ ملی ہے تے عثمان دی گل کر دے ہو رضی اللہ تعالی عنہ سونے قبرستان دے اندر ہی موجود نے تے میرے پاک پیغمبر پہنچے۔ حضرت عثمان میرے پیغمبر دی بیٹی رقیہ دی قبر نو این کر کے سیدھیاں کر رہے ہیں تے میرے پاک پیغمبر دے صبر دے بندر ٹوٹ جاندے نے۔ اوے ہادی ٹیکسٹائل دے اندر تشریف رکھنے والو، قرآن و سنت دے او سچی او پروان
سونیا گل کرنی بڑی سوکھی ہے، گل سن لینا بڑا سوکھا ہے۔ تے میرے پیغمبر نے انج عثمان دے کندیاں تے ہاتھ رکھ دیتا۔ آقا فرماندے نے عثمان نہ پریشان ہو، اے قانون قدرت ہے، اے نظام قدرت ہے، اے اللہ ذوالجلال والاکرام دی رضا تیرا دی رہنا چاہیے۔ اے پیارے عثمان جی تو پاک پیغمبر دا دل سینہ اتنا ٹھنڈا کیتا، اگر میری بیٹی رقیہ دنیا تو رخصت ہو گئی ہے، میں اپنی دوسری بیٹی امہ کلثوم دا نکاح تیرے نال کر دینا وا۔ میں ابتدا وچ دسیا نا اے انفرادی امتیازی امتحاد ملیا کلے عثمان۔ کون؟ میرے آقا دا عثمان ہے۔ میرے آقا نے کئی موقع آتے آکھے عثمان فی الجنہ، عثمان فی الجنہ، عثمان فی الجنہ۔ بلکہ ایک موقع ایسا آیا اینج غزوہ تبوک دا موقع ہے، شدید گرمی دی حجت شدت تے کر دے جڑے پھل نے او پک کے تیار ہو گئے۔ ادھر میرے آقا نے اعلان جنگ فرما دیتا ہے، صحابہ چندہ بھی چاہیے تے بندہ بھی چاہیے، اور میں عثمان دی محبت پیار دین نہ بیان کریں۔ اور لوگوں میرا عقیدہ نبی ہر ایک صحابی جنتی ہے۔ میں نبی دیاں بیویاں دا تذکرہ کریں، او امہات المؤمنین نے میریاں تے تو آڈیا ماواں نے، نبی پاک دی ازواج مطہرات حرم نے جے نبی دے اہل بیت دا تذکرہ کریں، اونا دیاں زندگیاں بھی بے مثال تے بے کمال ہے۔ میں نبی دے چون یاران دا تذکرہ کریں، نبی دے 1,44,000 صحابہ دا تذکرہ کریں، اور میں تے کہا کرنا ایک سورج ہے، وہ سورج دیا کرنا اے تو آڈیاں فصلان تے پیندیاں نے فصلان پک جاندیاں نے، پیڑاں تے پیندیاں نے پیڑ پک جاندے نے، او جڑا فرام دیاں چوٹیاں چو طلوع ہونے والا سورج ہے، اور سورج دیا کرنا ابو بکر تے پہیاں صدیق بن گئے، عمر تے پہیاں فاروق بن گئے، عثمان تے پہیاں سنورین بن گئے، علی المرتضی شیر خدا تے پہیاں حیدر کرار بن گئے، اور نبی دے ایک ایک صحابی تے پہیاں سارے دے سارے جنتاں دے مہمان بن جاندے نے۔ اے او نبی دے صحابہ نے حضرت عثمان دے بارے میرے آقا نے چندے دا اعلان کیتا ہے، فرمایا چندہ چاہیے۔ آقا دا عثمان انج مجمع وچوں کھڑا ہوندا ہے تے کھڑے ہو کے آندے نے سونیا ایک ساؤنڈ بما پلانے بما سادو سمان، سونیا میرے کلے دا میری طرفوں قبول فرماؤ۔ تے میرے آقا بڑے ارادی ہوئے تے نبی علیہ السلام نے فرمایا اور چندہ چاہیے۔ سارے مجمع وچوں پھر نبی دا عثمان کھڑا ہویا، اے میرے محبوبہ 200 اونٹ بما سادو سامان دین واسطے تیار، تے میرے آقا نے پھر چندے دا اعلان کیتا، اور میں قربان جاواں میرے پیغمبر دا عثمان کی آندے سونے تسی لکھوائی جاؤ، عثمان پیش کردہ جائے گا۔ تے میرے عثمان نے 1000 دینار دیتا، 1000 گھوڑا دیتا، 70 سواریاں دیتی،
دیاں تے میرے آقا دے انج ہتھاں اندر اے اشرفیاں دی تھیلی ہے آپ علیہ السلام کدی ایدلے ہاتھ مبارک وچوں ایدلے ہاتھ تے رکھ دے میں آقا الٹ پلٹ یعنی دونوں ہتھاں اندر کری جا رہے ہیں تے نالے میرے پیغمبر دیاں خوشی دے نال اکھاں چوں آنسو جاری ہو جاندے میں جگاں دے پیر رب دے حبیب دی زبان نبوت تو نکلے الفاظانو ذرا اپنے دل و دماغ دیا چولیا دی سینت بنا کے لے جایا جے آقا کی فرماندے میں میرے آقا فرماندے میں ما ذرہ عثمان ما صلی عثمان ما ذرہ عثمان ما عمل بعد هذا اليوم تے میرے عثمان نو خطاب کر دے میں اے پیارے عثمان تو اپنے نبی دا دل انہا ٹھنڈا کیتا ہے عثمان آج دے بعد کوئی عمل بھی نہ کرے تے تیرے جنت جانواتے اے ہوئی عمل کافی ہے اے او پیارے عثمان نے رضی اللہ ہوتا آجے نہیں سمجھے وفا دیکھو حیا دیکھو 1400 صحابہ دا لشکرے میں گل کلوز بھی کرا مضمون بڑا طویل تے درا دے میں 2 مہینے سیرت عثمان غنی دا تذکرہ کرا خدا دی قسم حق ادا نہیں جے ہو سکدا تے میرے آقا نو خواب ہوندے اور نبی دا خواب بھی اللہ دی طرفوں وحی دا پیغام ہویا کردے آقا نے خواب دسیا اے میرے صحابہ میں خواب اندر جی ویکھیا اپنے ساتھیاں سمیت اللہ دے گھر بیت اللہ دی طرف جا رہے ہیں کئی سال ہو چکے سن تے نبی دے صحابہ چاندے اللہ دے گھر بیت اللہ دا طواف کیتا جائے ادھر قریشیاں نو پتہ لگ گئے کہنے لگے نبی دے ساتھیاں نو اسی بیت اللہ اندر نہیں داخل ہون دے آنگے حدیبیہ دے مقام تے اے نبی دے صحابہ 1400 فوجی اینا پڑھاؤ پایا ادھر جناب میرے پاک پیغمبر علیہ السلام دی طرف انہوں نے ایک قاصد بنا کے پیجیا کہنے لگے جاؤ نبی دے ساتھیاں دا جائدہ لو آقا فرماندے نے اسی جنگ واتے نہیں آئے اسی رب دے گھر بیت اللہ دا تا جناب طواف کرنواتے آئے اے عروہ اجے مسلمان نہیں ہویا اجے نبی دا کلمہ نہیں پڑھیا اور خدا دی قسم میری دعوت بھی اے ہوئی ہے میرا پیغام بھی اے ہوئی ہے میری صدا بھی اے ہوئی ہے نبی پاک دے لار لگ جاؤ اللہ دنیا بھی بہتر بنا دیں گے تے آخرت بھی بہتر بنا دیں گے آئے کہ عروہ آکے کافران دی طرف جائزہ لیندے تے میں قربان جاما واپس گیا کہنے لگے عروہ کی ڈیریاں لے کے آئے تے اونا دی نوعیت بیان کی تھی عروہ آندہ جے سچی پوچھ دے ہو اونا نو طواف کرن دو اونا دی جنگ دی اے پلانگ نہیں او طواف آتے آئے میں تے دوجی گل کر دے ہو جے میں نبی دی گل دساں حق ادا نہیں ہوندا جے نبی دے سپاہیاں دا تذکرہ کراں تے پھر بھی حق ادا نہیں ہوندا تے پتہ عروہ کی آندا ہے ساڑی جماعت ایک بزرگ نے بڑی گل کی تھی عروہ نے اجے مسلمان نہیں ہوئے کافرانو جا ڈیری دیتی آندے نے کہے عروہ سقفی
قریشان جا کے اللہ نبی نہ سچی محبت نصیب اچھی کہہ دو آمین کہے اور وسقفی قریشان جا کے میں شاہاں دے شاہی دربارانو ڈٹھا مدینے چ ایسی مثالی نہیں مل دی جویں میں محمد دے یارانو ڈٹھا او کہے عروہ سقفی قریشانو جا کے میں شاہاں دے شاہی دربارانو ڈٹھا زمانے چ ایسی مثالی نہیں ملتی جی میں محمد دے یارانو ڈٹھا اور نبی دے ساتھی آندہ کی ڈاری لا کے آیا آندہ وضو کا ترے گردے او پج پج کے پکڑن وضو کا ترے گردے او پج پج کے پکڑن رخساران مل دے پیاران ڈٹھا او گرے تھک بھی ایک چھٹنا زمین تے میں ایسا کدی بھی پیاران ڈٹھا کافر ہے اجے مسلمان نہیں ہویا اللہ سانو نبی دے لڑ لا کے نبی نہ سچی محبت دی توفیق نصیب فرما ادھر میرے پیغمبر نے عثمان نو پہ عثمان مکے اندر تیرے رشتہ دار نے تے جا اونا نو جا کے آکھو اسی جنگ واسطے نہیں آئے اسی بیت اللہ دی زیارت واسطے گئے تے مکے دے چودھری آندے نے عثمان کی گل کی ڈائری لا کے آئے آہے ساڑا دل کردہ بیت اللہ دا طواف کیتا جائے اللہ سانو بھی مکے مدینے دی حاضری نصیب فرمائے تے مولانا گل بڑی پیاری گل مکے مدینے دی گل ہو رہی ہے نا حاجی تر گیا سی نے اللہ سب دا حج اپنی رحمت نہ قبول فرمائے اللہ سانو بھی مکے مدینے دی حاضری نصیب فرمائے مولانا فرمان دینے کوئی ایسا کرم کما مولا سانو مکہ مدینہ دکھا مولا آمین کہہ دے آج جمعہ دا ویل ہے شاید آج دی آمین مل کے گئی ہوئی اللہ اگلے سال سانو حج دی توفیق عطا فرما دے اللہ عمرے دی سعادت نصیب فرما دے اور کوئی ایسا کرم کما مولا پڑھئے ایک تے لکھ بنا مولا ویزے لکے خلیل دے ڈیرے دے لوکی اوندے نے چار چفیرے دے واوا نشینی اوش سویرے دے ساجی آجی فلائٹ اوڑا مولا او ڈیو پیپسی کولے کس کم دے اتحاجی ٹیکسٹائل دا ایک پانی ہے فیصلہ آباد دا پانی ہے نشلے دا پانی ہے اے زمزم دا پانی ڈیو پیپسی کولے کس کم دے منگا ٹوٹیا کولر زمزم دے اور میرے وگدے اتھرو تا تھم دے ساڑے پوڑیا حرم چڑا مولا اور جیڑے مسجد نبوی جیڑے منارے بیکھ دے آئے جیڑے مسجد نبوی منارے نے تیری رحمت بازو کھلارے نے اور جتھے لیٹے نبی پیارے نے اوتے کملے وانگ رلا مولا میرے آقا دا عثمان گیا کہو رضی اللہ تعالیٰ مکے والے آندے نے عثمان تو جا رج رج طواف کر لے اسی نبی دے ساتھی آنو
مکے اندر داخل نہیں ہون دے آنگے تے پیارے عثمان دی وفا ویکھ لے کہن لگے ایک انج ہو سکدا ہے میرے رشتہ دار و برادری قبیلہ میں کلہ ہی طواف کراں میرے نبی نو طواف دی اجازت نہ دیتی جائے انج نہیں ہو سکدا اور یار اے منافقت نہیں عثمان دی وفا ہے ادھر رولا پہ جاندے دیر گزری عثمان واپس نہیں آئے تے میرے آقا علیہ السلام دے صحابہ دے وچوں ایک صحابی نے گل کی تھی انج لگ دے جی میں عثمان نو مکے والیاں نے شہید کر دیتا تے میرے پاک پیغمبر علیہ السلام آئے انج 1400 دا مجمع لگ گئے تے میرے پیغمبر ایک کانٹے دار ببول دے درخت دے نیچے تشریف فرمانے آقا نے انج ہاتھ نکالیا تے نبی علیہ السلام فرمان دے نے اے میرے صحابہ افوام پھیلیا نے کہ عثمان نو سفیر پیغمبر نو استغفر اللہ شہید کر دیتا گیا آقا فرمان دے نے اونی دیر تک اساں واپس نہیں جانا جب تک عثمان دا پتلا نہ لے آ جائے نیچے میری سرکار دا ہاتھ اوپر صحابہ دا ہاتھ انج سمجھ لو نیچے ساتھ مصطفیٰ دا اتے صحابہ دا تے سب تو اوپر ہاتھ تے رب ذوالجلال دا ہے ایک گل محبت نہ پوچھنا چاہنا لڑائی نہیں جھگڑا نہیں جیڑا ہاتھ نبی تے رب دے ہتھاں دے وچ آ جائے او ہاتھ نو جہنم کھا سکدی بولو کھا سکدی نہیں اگ کھا سکدی اللہ نو اے منظر آسمان تے اتنا پسند آیا اے میرے نبیا جیڑی بیعت عثمان واسطے تسی صحابہ نے لئیے نیچے تو اڈا ہاتھ ہے اوپر نبی دے صحابہ دا سب تو اوپر اللہ دا اللہ ذوالجلال نے اس بیعت دا تذکرہ میرے پاک پیغمبر تے قرآن بنا کے نازل فرما دیتا ہے اور جڑے درخت دے نیچے بیعت لئی سی نا او کانٹے دار ببول دا درخت اللہ نو او بیعت دا مندر نبی پاک دی دا اینا پسند آیا او ببول تے کانٹے دار درخت دا تذکرہ بھی آسمان والے رب نے محمد تے قرآن بنا کے نازل فرما قرآن سنو فرمایا لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا میرے پیغمبر دی اپنے نبی دے جانشار دی میں حیا بیان کر سب تو منفرد وفا بیان کر سب تو منفرد اونا دی امتیازی انفرادی بیان کر عثمان دی سخاوت بیان کر آؤ گل 5-10 منٹ دی ہے مضمون بھی بڑا طویل ہے اور وقت بڑا قلیل ہے میں تھوڑے 10 منٹاں دے اندر اونا دی شہادت دا تذکرہ بھی کرنا چاہنا ہے کیونکہ 18 ذوالحج دی حضرت عثمان دی شہادت دا اے واقعہ رونما ہویا میرے آقا دے بعد صدیق دی خلافت دا دور آیا کوئی 2.25 سال انہاں خلافت فرمائی ہے اونا دی خلافت تو بعد حضرت عمر دا دور
دورہ خلافت کوئی 10 سال دے قریب گزریا اونا تو بعد سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی خلافت کم و پیش 12 یا 12.5 سال دا عرصہ ہے 6 سال تے بڑے محبت نہ گزرے نے اور ایک گل سن لو عثمان کون ہے جنہ دی شہادت دی بشارت آمنہ تے لال محمد کریم نے دے چھڑی سی آقا نا ایک دن احد پہاڑ تے اللہ سانو بھی او مندر ویکھنا نصیب فرمائے احد پہاڑ تے کھلوتے نے تے احد پہاڑ ہل دے جنبش تے اندر ہوندے آقا فرماندے نے فقال اسبت احد او احد ہلنا تینو نہیں پتا فَإِنَّمَا علیکہ نبیون و صدیق بخاری دی روایت ہے انس راوی میں رضی اللہ ہوتا قد کے ویکھ لے صحیح البخاری حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ نے اس روایت دے راوی میں آپ فرمان دینے فَإِنَّمَا علیکہ نبیون و صدیق و شہیدان اے احد ٹھہر جا نہ حرکت اندرا تینوں نہیں پتا تیرے اتے ایک رب دا نبی کھلوتا ہے ایک صدیق کھلوتا ہے تے 2 شہید کھلوتے میں او کون نے حضرت فاروق اعظم انہاں دی 27 ذوالحج دا انہاں تے قاتلانہ حملہ یکم محرم دی انہاں دی شہادت ہے ایک دلیل تے دوجی دلیل سن لے حضرت مرہ بن کعب رضی اللہ تعالیٰ بیان کر دینے اج میرے آقا تشریف فرمانے صحابہ دا جمع غفیر ہے آقا فرمان دینے نبی علیہ السلام فتنیاں دا دورہ انہاں دی تقریر تے تائید کر رہے ہیں تذکرہ کر دینے آپ فرمان دینے فتنیاں دی گل کر دیا ایک نوجوان جمیں تو آڈی مسجد تو بار شین پلاٹ ہے این کر کے اپنے منہ چھپا کے جا رہے ہیں آقا فرمان دینے جدو فتنے بڑھ جان گے اے جڑا نوجوان جاندہ اے حق تے سچ تے ہوئے گا حضرت مرہ دوڑے جا کے ویکھیا میں ویکھاں سے ہی کون بندہ ہے اور انہاں دا چہرہ میرے پاک پیغمبر دے مکھڑا پاک دے سامنے کی اور کی آندے نے سونے عثمان نے فرمایا ہاں تے تیسری دلیل سن لے آقا فرمان دے میں اے عثمان قریب وقت ہوندے تینوں ایک کرتا قمیض پہنایا جائے صحیح روایات تو ثابت نے گلا میرے آقا فرمان دینے ایک کرتا تینوں پہنایا جائے گا لوگ اس کرتے نو اتارن دی کوشش کرنگے اس کرتے نو اتارے آنا جائے لاؤ 5-7 منٹ دی اندر گل مقام ہے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نے دن با دن اسلام دیاں آبیاریاں کر دیتیاں ہر پاسے اسلام دے پرچم لہرا دیتے گئے نا عبداللہ بن سبا یہودی نسل جیڑا ایک تے کوفے جا کے عثمان دے خلاف اے جناب اونا دے خلاف گل کردہ ہے کتے بصرے جاندہ ہے کتے اور کتے جاندہ ہے اینا جگہ تے جا کے عثمان دے خلاف طوفان بدتمیزی وپا کر دیتا گیا اینو اے گل وڈ کھاندی سی کہ اسلام دی دعوت عام ہو چکی ہے گل مختصر کر حضرت عثمان غنی اینج مسجد نبوی دے اندر جمعہ پڑھا رہے ہیں اینج جمعہ مجمع لگا نا تے اس مجمع دے وچوں اینا اپنے بندے نہ کھیڑ کے بٹھائے کوئی ادھروں اٹھ دائے کوئی ادھروں بلوائی اٹھ دائے کوئی سامنے بد بخت اٹھ دائے کوئی پیچھے
پچھوں آ جاندا ہے کہن لگے عثمان تو اج دے بعد خطبہ نہیں دے سکدا حضرت عثمان دے انج ہاتھ وچ جڑا آسا پھڑیا ایک سالم اگے بڑھیا انہیں کھو کے انج گوٹے دی نوک تے رکھ کے توڑ دیتا ہے اے ہادی تک سال دی سینت پڑھنے والے اے آسا کوئی عام تے آسا نہیں سی ہے اے آسا ہوئے جڑے میرے مصطفیٰ پکڑ کے خطبہ ارشاد فرمایا کر دے صدیق پکڑ کے خطبہ ارشاد فرمایا کر دے فاروق پکڑ کے خطبہ ارشاد فرمایا کر دے اینا گل کی تھی حضرت عثمان بڑا اینا مندہ پھولیا جناب عثمان کشر خلافت دے اندر نے اپنے گھر دی مکان دی چھت دے اتے نے بلوائیاں اعلان کیتے آج دے بعد عثمان مسجد نبوی وچ نہیں آ سکدا استغفر پھر انہاں جرت کی تھی آندے نے آج دے بعد عثمان مدینے دیاں گلیاں وچ نہیں آ سکدا پھر انہاں اعلان کیتا عثمان دا پانی بند کھانا پینا بند میرے عثمان دے خلاف چیمی گوئیاں ایک کوئی اعلان عثمان خلافت چھڑ دے آندے نے مر سکنا واپا نبی دی حدیث دے تحت تو دست بردار نہیں ہو سکدا شیعبہ آئے اسا جنگ نہ کریے تے میرے آقا دا عثمان آندہ عثمان نہیں چاندہ محبوب دیا جتھے گلیاں لگیا تلیاں لگیا نے جنہ گلیاں وچ سرکار دیا تلیاں لگیا نے اس شہر دیا گلیاں دا امن عثمان برباد نہیں کرنا چاہتا کنے دن گزرے وقت مک گیا میرے عثمان تے 40 دن پانی بند رہا کنے دن بولو کنے تو آڈی گواہی پہ جائے کنے دن مسجد رمضان دی سینہ تو اس ٹیکسٹائل دی سینہ تو اے تر و توار بھی گواہ ہو جان میرے عثمان تے پانی کنے دن بند رہا میری محبت حسین نالوی کہو رضی اللہ تعالی جیڑا بندہ حسین نہ پیار نہیں کردا میں انہوں مومن نہیں مندہ نبی دے اہل بیت نہ محبت اگر نہ کیتی تے جنتی خوشبو بھی پا سکتے تے تسی آکھو گے محبت دا انداز کیے میں آنا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا ہر مسجد اندر نبی دے صحابہ دی سیرت دا تذکرہ ہوندا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا اے سارے ہی لوگ جنتی نے اور کتے نہ لے کے جنتیاں بشارتاں دیتیاں اے سارے ہی لوگ جنتی نے عقیدہ ہر مسلمان دا میرے دل ویچی محبت ہے اور میرا پیغام گلی گلی کریا کریا بستی بستی پہنچا دے ہو میرے دل ویچ میں یہ بھی گل کرا ساڑھے دل ویچ سارے جننے بیٹھے ہو ساڑھے دل ویچ محبت ہے محمد دے کرانے دی کرام نوکری ساری عمریوں سے آشیان دی علی حسنین تے زہرا اے ورثہ اہل ایمان دا صحابہ جانت کے دے نال گل بھی کرا صحابہ جانتوں پیارے میری اکھیاں دے ہن تارے انہاں دے پیران دی مٹی ہے سرما میری اکھیاں دا گل مک دی مکاواں
میرے عثمان تے کنے دن پانی بند رہا؟ بولو کنے دن؟ 40 دن پانی بند رہا تے سانو عثمان نہ کوئی محبت نہیں؟ کنے 40 دن سبیلہ لائی؟ میں آکھیا واقعہ کرب و بلا سننا تے فقیر کو لو آکے سنو اصل حقائق دی دنیا اندر جے اس کرانے دا پانی 3 دن بند رہا اسی سارا مہینہ انہاں نو پانی پلایا جڑے صحابہ نو گالیاں کڈ دینے اور میرے عثمان دا پانی 40 دن بند رہا ایتھوں پتہ لگا اسی حسین دے کردار دے قائل انہاں دی خلافت دے قائل صحابہ دی محبت دے قائل گل 1.5 منٹ دی ہے انہاں سالم تبرہ کیتا حضرت عثمان اپنے مکان دی چھت تے کھڑے ہو کے یا ایک باری راہ گل کر دینے اور بلوائیو جس مدینے دیاں گلیاں دا داخلہ بند کیتا میں نبی پاک نہ آگے پیچھے رہ کے گزر دا گیا جس مسجد دے وچ عثمان دا داخلہ بند کیتا اس مسجد دے واریا کا فرمان دے میں جیڑا مسجد نبوی دا احاطہ خرید کے مسلمان نوات تے وقف کرے گا مسجدی جگہ اندر دے گا میں رب دا نبی جنتی بشارت دینا اور تسی اس پانی نو آج عثمان تے بند کر دیتا ہے او جیڑا بیرے رومہ کنواں ہے جیدے بارے آقا فرمان دینا جیڑا یہودی دے کولو ایدی رقم دے کے مسلمان نواتے وقف کرے گا میں محمد انہوں جنتی گارنٹی دینا اور منو تشو اینا سارے ازادات اندر عثمان دا نام آؤندا کہ نہیں آؤندا؟ کہنے لگے عثمان گل ٹھیک ہے پر سوال ساڈا ایک کوئی ہے حضرت عثمان فرمان دینے جے تسی آج چپ نہیں نہ کرے آج تسی کفر دیال مل کے پراپوگنڈا کیتا فرمان دینے قیامت تک پھر امن پکی نہیں رہے گا اور واقعی آج ساڈیا مسجد آئے میری مسجد ہے اے میری مسجد ہے اے میرا مسلح اللہ مسلمان نام دے اتفاق نہ 1.5 منٹ دی گل ہے میرے آقا دا عثمان جمعہ دا دینے آؤ فرمان دینے نائلہ جی پیارے عثمان پجامہ پکڑا کپڑے پہنا تے کہنے لگیاں عثمان جی کیڑا تساں جا کے جمعہ پڑھانے تے کہنے لگے میں پجامہ سواتے پہننا چاہنے منو پتہ سالمہ بڑی بڑی بربیت نال منو شہید کرنے میں چاہنے میں شہید ہو جاواں تے میرے جسم دا سطر بھی کوئی دیکھ نہ سکے حیاتی گل کرنا تے وقت بڑا درکار ہے تے فرمان دینے منو قرآن پڑھ دیا اونگ آئی اونگ اندر نبی پاک صدیق عمر دا دیدار ہویا آقا فرمان دینے عثمان 40 دن ہو گیا نے تو روزہ رکھیا آج آکے میں محمد نبی دے ساتھیاں مل کے افطاری کرانگے حضرت عثمان آندے نے منو یقین ہو گیا نبی پاک دا خواب سچا ہوئے گا میرا دل کردہ منو لگدہ میں آج دنیا تو ٹر جانا اندی ہوئی سالمہ اور حضرت عثمان دے بار پیرے دار کون سن حضرت حسن کہو رضی اللہ تعالی حضرت حسین کہو رضی اللہ تعالی حضرت علی المرتضی کہو رضی اللہ تعالی انہیں تینا سالمہ چڑھ کے نشانے تیرانے سے اندھے کیتے عثمان کی پڑھ رہنے قرآن پڑھ رہنے کی پڑھ دینے او چیتے بولو کی پڑھ رہنے قرآن پڑھ رہنے ایک سالم نے این پیر دا ٹھڈا ماریا قرآن دی توہین کیتی ہے عثمان دیاں پسلیاں تے چڑھ کے تے پسلیاں توڑ دیتیاں نے نیزہ ماریا تے نیزہ ایسا لگا کٹن تو پہلے خون دے فوارے نکل دے میں اے ہاتھی تک ٹیلوے چھوڑ والے ایک خون دے فوارے
قرآن پاک دی اس آیت تے پہ جاندے آیت کیڑی ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا عَلَيْهِمْ بِالشَّقَاءِ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ گواہی پہ جائے کسے دی شہادت دی گواہی احد دا میدان دے گا خندق دا میدان دے گا بدر دا میدان دے گا کرب و بلا دی سرزمین دے گی مکہ مدینہ دا مسجد محراب دے گا عثمان تیری عظمت دے کے آقا ہمیں تیری شہادت دیا گواہیاں مل گیا تے رب دے سچے قرآن وچوں مل گیا وقت بڑا ہو چکا ہے مضمون بڑا طویل ہے اللہ سانو سارے آنو نبی پاک دے صحابہ دی سیرت نو اپنا کے عودت عمل دی توفیق نصیب فرمائے آخر دعوانا الحمدللہ ماشاءاللہ احباب گرامی نفل ادا کر رہے ہیں بڑی خوشی محسوس ہوئی ہے کہ جامع مسجد رمضان ہادی ٹیکسٹائل والے اور انہاں دے بیٹے ملک محمد جاوید صاحب ملک محمد نواز صاحب ندیم صاحب دیگر احباب کہ جنہوں نے اپنے والدین دی طرفوں یہ صدقہ جاریہ بنایا ہے اللہ پاک اس مسجد نو اور اس ٹیکسٹائل نو اللہ رہندی دنیا تک آباد فرمائے یہ بہت بڑا عمل ہے ورنہ اکثر جگہ تے جان دا اتفاق ہویا ہے مزدور بندے نو او دا مالک نماز پڑھن دی وجہ دے نال مزدوری تو کٹ دیندا ہے انشاءاللہ اے ہوئی ساتھی ساڑھے واسطے توشہ آخرت بن لگے اور زندگی دے اندر پہلا موقع ویکھیا تعریف اللہ دی ہے کہ جس فیکٹری دے اندر یہ نظام چلتا ہے اور انہاں دا بھی کمال نہیں یہ سارے دا سارا کمال ہے تے مالک دی رحمت دا کمال جی میں اسی نماز جمعے دی پڑھنے آنا اللہ گھر جا کے بھی سانو با جماعت مسجداں دے اندر نماز پڑھن دی توفیق نصیب میں مبارکباد دیاں گا اور میرے بڑی قابل احترام ساتھی بھائی ہم سفر بھائی احمد وقاص صاحب انہاں دا حکم ہویا انہاں دا آرڈر بھی ساڑھے واسطے لوہے دا گارڈر ہوندا ہے انہاں حکم فرمایا کہ احباب نہ ملاقات ہوئے گی جمعے دا ٹائم دیتا جائے اللہ پاک میرے ویر دی جوانی اندر محبت اندر برکت نصیب فرمائے اور محترم ملک برادران انہاں دے والدین نو اللہ کربر جنت الفردوس اندر اعلیٰ مقام نصیب فرمائے یہ تو ایڈا وڈا مرکز مسجد ہے نبی علیہ السلام نے فرمایا من بنا للہ مسجد ایک گھی دے آل نے جنی مسجد تے گھی دے آل نے میں ساڑھے پیر دا گوٹھا نہیں پھستا اللہ نیتہ ویکھدا ہے اللہ اس مرکز نو ساڑھے سارے واتے صدقہ جاریہ بنائے حضرت قاری صاحب انشاءاللہ جماعت کراؤں گے تو سارے احباب بعد اندر جمیں تسی ترتیب نہ تشریف فرماؤں دے ہو بھائی فرما رہے سی اسی طرح ڈسپلن نو ملحوظ خاطر رکھنا تشریف رکھنا توڑے واسطے ضیافت دا کھانے دا اہتمام کیتا جاندہ ہے یار اس تو بڑی کتنی لوگ پٹھے سیدھے کنجراں کھانیاں دے اندر انہیں اہتمام کرتے ہو تو آنو وضو کرا کے مسیطے بٹھا کے کھانا کھلا کے خدا دی قسمیں کسی اللہ دے ولی نے کہا چی کوئی بندہ دعا کراؤن واسطے اے ملک برادران واسطے لمحہ فکریہ بڑی دور دراز میں مامو کانجے دے علاقے دی گل سناواں کہنے بابا جی ساڑھے واسطے دعا کرو تے بڑی پیاری گل کہی کہنے لگے پتر دعا ضرور کراں گا پر ایک گل سن لے دنیا تے کام ایسا کر نیکی ایسی کر تیری غیب تے وچوں بھی بندہ تیری تعریف کرے تے تینوں دعا دے اے ہن میں تو آڈی تسی میری چاپلوسی کرو گے اللہ سانو ریاکاری تو بچا کے رضائے رحمت نہ قبول فرمائے الحمدللہ
अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नु'मिनु बिही व नतवक्कलु अलैहि व नऊज़ु बिल्लाहि मिन शरूरि अनफुसिना व मिन सय्यिआति अअमालिना मन यहदिहिल्लाहु फला मुदिल्ल लहु व मन युद्लिल फला हादिय लहु व नशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु व नशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु अम्मा बाद फ़इन्न खैरल हदीस किताबुल्लाह व खैरल हदी हदी मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम व शर्रल उमूरि मुहदसातुहा व कुल्ल मुहदसतिन बिदा व कुल्ल बिदअतिन ज़लाला व कुल्ल ज़लालतिन फिन्नार अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद अम्मा बाद फ़अऊज़ु बिल्लाहि समीइल अलीम मिनश शैतानिर रजीम या अय्युहन्नास तक़ू रब्बकुमुल्लज़ी खलक़कुम मिन नफ्सिन वाहिदा व खलक़ मिनहा ज़ौजहा व बस्स मिनहुमा रिजालन कसीरन व निसा वत्तक़ुल्लाहल्लज़ी तसआलून बिही वल अरहाम इन्नल्लाह काना अलैकुम रक़ीबा या अय्युहल्लज़ीना आमनुत्तक़ुल्लाह व क़ूलू क़ौलन सदीदा युस्लिह लकुम अअमालकुम व यग़फिर लकुम ज़ुनूबकुम व मन युतिइल्लाह व रसूलहु फ़क़द फ़ाज़ फ़ौज़न अज़ीमा सुब्हान रब्बिका रब्बिल इज़्ज़ति अम्मा यसिफ़ून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अल्लाहु अकबर अल्लाहु अकबर अशहदु अन ला इलाहा इल्लल्लाह अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह हय्या अलस सलाति हय्या अलल फलाह क़द क़ामतिस सलातु क़द क़ामतिस सलाह अल्लाहु अकबर अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह। استووا أقيموا صفوفكم وصدوا الخلل من الجانب رافع الوجهين وانقسامكم من اللزم. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين.
الصلاة إن الله مع الصابرين ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون إن الصفا والمروة من شعائر الله فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما ومن تطوع خيرا فإن الله شاكر عليم إن الذين يكتمون ما أنزلنا من البينات والهدى من بعد ما بيناه للناس في الكتاب أولئك يلعنهم الله ويلعنهم اللاعنون الله سمع الله لمن حمده الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإذ قال إبراهيم رب اجعل هذا البلد آمنا واجنبني وبني أن نعبد الأصنام
رب إنهن أضللن كثيرا من الناس فمن تبعني فإنه مني ومن عصاني فإنك غفور رحيم ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم ربنا ليقيموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون ربنا إنك تعلم ما نخفي وما نعلن وما يخفى على الله من شيء في الأرض ولا في السماء الحمد لله الذي وهب لي على الكبر إسماعيل وإسحاق إن ربي لسميع الدعاء رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب الله أكبر سمع الله لمن حمده
الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین رب اغفر وارحم وانت خیر الراحمین رب ارحمہما کما ربیانی صغیرا اللہم اذھب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما اللہم اشف مرضانا ومرضى المسلمین اللہم اکفنا بحلالک عن حرامک واغننا بفضلک عمن سواک اے میرے اللہ اسی بڑے گناہ گار خطا کار سیاکار تیری رحمت امیدوار اللہ ساڑھے سارے دے حال تے رحم فرما اللہ تو رحم کرنے والا کریم بھی ہے رؤوف الرحیم بھی ہے علی کل شیء قدیر بھی ہے اللہ ساڑھے سارے دے حال تے رحم فرما اللہ اسی گرمی دی حدت شدت برداشت نہیں کر سکتے انسان تو انسان حیوان بھی اللہ پاک اس تپش دے نال پریشان نے اللہ پاک اپنی رحمت دی بارش نصیب فرما اللہ پچھلے جمعے مومن بندے بندیاں نے تیرے سامنے گڑ گڑا کے دعا کی تھی تو ٹھنڈیاں ہواواں چلائیاں اللہ اپنے بندیاں دیاں واقعی سننا ہے اللہ ہن بھی ساڈے حال تے رحم فرما اللہ رحمت دی بارش نصیب فرما اللہ اس مسجد نو اس مرکز نو اس ٹیکسٹائل نو رہندی دنیا تک آباد فرما اللہ تیرے پیغمبر دا فیصلہ ہے جڑا دین نہ محبت کردا ہے میں دی دنیا وسیع کر دینا ہے اللہ اے تیرے پیغمبر دی دعا ہے ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار آج یہ ثابت کرتا ہے دین سے دنیا بنتی ہے اللہ اپنی رحمت نہ جو بھی کام تیری رضا واسطے میرے بھائی ملک برادران کر رہے ہیں اللہ ریا تو بچا کے رضائے رحمت عطا فرما اللہ انہاں والدین واسطے انہاں دے صدقہ جاریہ بنا اللہ ساڈی جتنے بھی احباب بیٹھے نے جنہ دے والدین زندہ نے صحت و عافیت والی لمبی زندگی عطا فرما اللہ میری والدہ محترمہ نو صحت والی لمبی زندگی عطا فرما اللہ جنہ دے والدین دنیا تو جا چکے اللہ انہاں دی قبراں نو جنت دے باغ بغیچے بنا اللہ فلسطین دی مدد فرما اللہ اسرائیلی ظالماں دے ٹوٹے ٹوٹے فرما اللہ کہ جنہ نے فلسطین دیاں چیخاں نے انہاں دا سارا معاملہ خراب کیتا ہے اللہ واقعی تیری لاٹھی بڑی بے واز ہے آپس کے اندر ٹکرایا ہے اللہ اپنی رحمت دے نال اسلام نو عظمت رفتہ عطا فرما ملک پاکستان دی حفاظت فرما پاکستان دی افواج دی حفاظت فرما پاکستان دی سرحداں دی حفاظت فرما اللہ جتے کتے تیرے بندے بندیاں پریشان نے سب دیاں پریشانیاں دور فرما اللہ جمعہ مرکر رمضان دے اندر اس ٹیکسٹائل دی مسجد دے اندر بیٹھے ہیں اللہ کل قیامت دے دن سرکار دے ہتھوں انجی بیٹھ کے حوض کوثر نصیب فرما اللہ سانو سارے نو خواب دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زیارت نصیب فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.